هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه الرزق طوعا وتمتعه فيها طويلا. الہی پورا شوب دور علی ولی اللہ پڑھن والیاں دی محافظت فرما آمین. جو بیمار ہیں الہی شفا عطا فرما. وانیان سامعین حاضرین دے مالو رزق وچ وسعت عطا فرما. جڑے آمین نہیں پہ آکھدے آمین آکھن دی ہمت عطا فرما. مرحومین دی مغفرت فرما. جیڑا بندہ اپنے آپ نو امام زمانہ دی رئیت سمجھدا ہے اس تے واجب آمین آکھنا. الہی یوسف سیدنا ولی العصر امام زمان حجت القائم دے ظہور تاجیل فرما. الہی عملن سیرتن صورتن امام دی زیارت دے قابل بنا. ذکر دے صدقے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. بارویں آقا دی آمد و سلامتی دی خاطر بلند صلوات. دعا ہے پنجاں بارہ چودہ دا اللہ تمام سامعین دا اس مقام مقدس تے ٹرایا منظور فرمائے. تھوڑے لوگ آمین آکھی چونکہ پڑھنا میرے تو پہلے میرے آبا آپ تشریف فرمان. میں بامر مجبوری انہاں دی شفقت ہے محبت ہے انہاں دی اعلیٰ ظرفی ہے جو میں حقیر نو اپنا وقت عطا کیتا. دیر بھی نہیں پڑھنا. آمین کنا آکھیے کنا نہیں آکھیے. کیا خبر تھی لہو بن کے ہمیشہ کے لیے شام سجاد کی آنکھوں میں ٹھہر جائے گی. کوئی طول نہیں. ایک دعا منگدا چونکہ جتھا بھی مجلے سے امام حسین علیہ السلام ہون دیئے او مقام مقام حرم امام حسین باوضو کھڑا جتھا بھی ذکر ہوندا او جگہ حرم امام حسین. زندگی رہی تو انشاءاللہ پنجی رجب بارہ تو ایک میں پڑھنے جڑے میرے سنن والے حسن بارہ تو ایک موجود حسن سانات مومنین چونکہ حاضری ضروری ہے دعا مگنا سارے دعا دیات پھیلاؤ. الہی بی بی دی چادر دے صدقے جڑے لوگ سکھ دن یا گین مالک انہوں ایک دفعہ پھر کربلا بلا تے اکھی نال اس بازار چو گزرن جتھو دھی علی دی بغیر برکے دے پتر نال اوکا سفر کیتا. آمین. کوشش کریں جنہ کربلا ونجے دھیاں نالوں میں جدہ شام ونجے تو وط بھینی نالوں میں تواری سونی آئے نکل گئی. تقریباً صبح دی مجلس پاک شروع ہے کمال تسا لوگاں دا بے بننا ہمت ہے جڑے ذکر سہیں دیو غریب دی غربت رون والے ایک قبر اچ پتہ لگنے جو امام دی غربت رون دا اجر کیا ہے. انشاءاللہ 20 اور 21 رمضان دی رات برآمدگی میں کریسا مٹیاں تے بے کے رون والے سادات مومنین ترائے دین شہر دے باہروں کھڑیاں رہیاں. اس تو چھوٹی ستری کوئی نہیں
پتہ ہے کیا ہے، اگر ایک بی بی نہ ہوندی تے بی بی نال نہ ویندی، زمانے آکھائی حسین باغی ہے۔ ہر بندے توجہ نال میری گل نہیں سنی، زمانے آکھائی باغی، قتل واسطے دعویٰ دائر کرن واسطے گواہاں دی ضرورت ہوندی، بولو ہونی ہے نا گواہ دی۔ کوئی ایڈی شیر دل خاتون آئی جو دشمن دے شاعر چ قاتل دی زبانی اقبال جرم کرایا، شادی دس باغی مرائے یا نمازی، جنہ دی ہائے نکل پئی ہے، بہت بڑی بات ہے۔ بسم اللہ کرا یزید، پہلے تاکہ میں باغی مرایا وال بہانہ بنایس، میں تو نہیں مرایا، ہک کے خطبے چ منوایس، اقبال جرمی کرایس، تے پھر زمانے نو منوا کے ثابت کیتا اس جو انہاں بے جرم مارے، تے حسین دے مارن دا جرم کتنا ہے۔ غیرت مندو، دربار مائی گئی، دربار دھی گئی، لیکن بہت بڑا فرق ہے، سادات مومنین ماں گئی ہے تو سر تے چادر آئی، دھی گئی ہے تو بغیر چادر دے وال کھلے ہیں۔ سبحان اللہ، دیکھو رجوئے دی دھرتی دا ایک آزاداری دے حوالے نال ایک اپنا مقام ہے، میں ترائی یا چار منٹ مزید اپنے بھراون ممنونا، توارا بھی ممنونا، بانیان دا بھی، سادات مومنین، میں نہیں پڑھا جو کہیں عالم لکھا ہے، ترائے دی شام دے باروں بیٹھی رہی ہیں، ہر کہیں آنکھیں کھڑی رہی ہیں۔ اجائیں اوہیں گلیاں ہیں جتاں عورتاں کھاڑ کے میری شہن تے ابل دو یا پانی سٹا، لگن ونجی ون دیکھیں کئی عورتیں جڑیاں چھتاں تو بھاس دینی ہیں، بازار سجدے رہے، دربار سجدے رہے۔ میں چوتھے چوک اچھے ون کے ایک تختی رٹھی ہے جس تے لکھو ہے 1654 نمبر گلی، اور میں پوچھ دے رہے ہیں سالار تو بھائی جن تو سہی نال آ جانا اس دفعہ شام گیا، آخری دفعہ جڑا گیا نا بھائی نال ہیں، انہاں وہ 70 میں بازار دی گل کیتی ہے نا تے انہاں دی ہائے نکلی، چونکہ کٹھے اس سادات مومنین جس لے بازار چ گزری ہیں، ایک ہی جیا موڑ آئے سادات تو معافی مقصد، بخاری صاحب بھی موجود ہے، معافی منگ کے میں علماء کول سنا ہے کیو جی موڑ آیا جو آقا فرمانے ہیں جڑا ماں جھنیے اگلے راہ نہ دین دے پچھلے دھکے دین دے۔ سبحان اللہ، جی ندی ہائے نکل گئی۔ صفدر بھائی پہلی جس نے گلی گزریندی ہے نا اتھا فانوس لٹھے ہوئے نا جڑے شام گئے، بخاری صاحب فانوس لگ گیا، یہ فانوس میں پچھے تو جڑا میں جواب ملے ہو میں وین دے رنگ چاکھنا ہے، ترائے دیں کھڑیاں رہی ہیں پجھنا ہون لگیاں میں کتے آ جائے نہ جا روکو جا شراب نہیں آئی، جڑے آت بدی بیٹھے ارمان راشی سڑوائے شیعہ دیا کہ آنج نہیں آئی، مرہوم بزرگ مدہ دیئے سال سواب دی مجلے سے غیرت مندوں پجھنا ہون لگیاں میں ناکھنا نچنا لیاں نہیں آئیاں،
بسم اللہ کراں، غیرت مندہ ترائے دی شاعر دے باروں کھڑیاں رہیں، میری ہر چہرے تے نگاہ بازار سج گئے، غیرت مندو جس ویلے حکم ملے ٹر دی آوے، بھائی جان اللہ دی قسم ہے 22 سال ہو گئے بھین بھرا دی غربت پڑ دے، لیکن چہرہ سونا لگتا ہی بطول دے پتر دے دکھاں تے رہن لگا، ممبر دی کجا میں ایک رسی آئی گل ستارا آخری وین بازار چلنگیا بی بی جٹھے جدا رکا لکھا ہے ٹر دیا، اللہ درجات بلند کرے میرے بزرگاں دے، آمین، اللہ تواڈے مرحومین دی مغفرت فرماوے، او پڑ دیئن بابا جی پتر دے چہرے تے موت دی زردی جٹھی آدھی ہے کیوں رونے اممہ میں کیویں ٹراں، بی بی آدھی ہے نہ ٹر سے بابے تیرے باغی سلیم نے، جم شاید بی بی آدھی ہے میں ٹر دیا، کیا لوگ ہیں ہن تو زمانہ ہی نہیں رہی ہے، ہر بندے دے اپنے خط اپنے رنگ اپنے الفاظ اپنے انداز، اے تا میرے مزرگا دین، اللہ درجات بلند کرے ازر سنزے دی قبلہ دے، میں او بندہ وے نہ جنو اجے ہائے نہیں آندی، منبر دی قسم او پڑھ دیاں پتر دے چہرے تے